سجدے منگتا دعا یا سجدے منگتا دعا روے ہر ویلے آقا دی نگاہ اے رب دا نظام سونا ہے تے سارا انتظام سونا ہے اے رب دا نظام سونا ہے تے سارا انتظام سونا ہے او میرے آقا جی میں کیتی سردارے زمانے تے مثال کوئی نہیں میرے آقا جی میں کیتی سردارے زمانے تے مثال کوئی نہیں میرے آقا جی میں کیتی سردارے زمانے تے مثال کوئی نہیں میرے آقا جی میں کیتی سردارے زمانے تے مثال کوئی نہیں میرے آقا جی میں کیتی سردارے زمانے تے مثال کوئی نہیں بڑے بڑے سردار کائنات آئے مگر میں اس عظیم سردار دی بات کر رہا جہاں چوکر تو سرداریاں تقسیم ہوئے میرے آقا جی میں کتے سردار زمانے تے مثال کوئی نہیں میرے آقا جی میں کتے سردار زمانے تے مثال کوئی نہیں سارے نبی شان والے علمت والے مگر کوئی نبی اپنی قوم واسطے سردار تے نبی بن کے آیا ہے کوئی نبی ایک قبیلے دا نبی ہے کوئی ایک ملک واسطے نبی بن کے آئے مگر ساڈا نبی او نبی ہے جن دے واسطے رب فرماندا ہے وما ارسلناک الا رحمت للعالمین کہ اے حبیب اساں دونوں عالمین واسطے رحمت بنا کے بھیجیا ہے میرے آقا جی میں کتے سردار زمانے تے مثال کوئی نہیں میرے آقا جی میں کتے سردار زمانے تے مثال کوئی نہیں آوے جنت چجدی اسوار زمانے تے مثال کوئی نہیں میرے آقا جی میں کتے سردار زمانے تے مثال کوئی نہیں اور کائنات بڑے بڑے سونے حسین و جمیل چہرے والے آئے جناب یوسف علیہ السلام بہت سونا نبی ہے آپ کہتے ہیں سبحان اللہ لیکن میں دسنا چاہنا کہ جتنے بھی کائنات تے سونے آئے میرے نبی دے حسن دی خیرات لائے کے آئے تو میں نبی پاک دے حسن دی بات کر رہے ہیں سارے جاگے دے حسینہ تو حسین ہے سارے جاگے دے حسینہ تو حسین ہے جنو کفر بھی آنکھ دے امین ہے جنو کفر بھی آنکھ دے امین ہے ایسی زندگی حضور گزارے زمانے تے مثال کوئی نہیں ہو ایسی زندگی حضور ایسی زندگی حضور گزارے زمانے تے مثال کوئی نہیں آوے جنت چجدی اسوار زمانے تے مثال کوئی نہیں ہو میرے آقا جی میں کتے سردار زمانے تے مثال کوئی نہیں اور میرے اللہ نو اپنے یار دے نال کتنا پیار ہے کتنی محبت الفت ہے کہ 1,24,000 کم و بیش نبی کائنات تے آئے مگر رب نے کسے نبی نو عرشت نہیں بلایا کسے نو لا مکانہ دی سیر نہیں کرائی تو دسنا چاہنا کہ میرے نبی نو اللہ نے عرشت دی سیر فرمائیے معراج کرایا ہے تو کس اندازت کرایا شہرات کرایا سال 18 دے بڑھائی ہے کہ رات ہے سال 18 دے بڑھائی ہے کہ رات ہے کتنی اتنی طویل ملاقات ہے کتنی اتنی طویل ملاقات ہے کہ میں رب تے رسول دیئے یار زمانے تے مثال کوئی نہیں ہو جی میں رب تے رسول جی میں رب تے رسول دیئے یار زمانے تے مثال کوئی نہیں رب اپنے یار کو آپ پڑھائے ایک دور تے نال دا پتا ہے لکھ میل پرے جڑی گال تھی وے ایک ہر ایک گال دا پتا ہے کل گزری کل دل مت ہے
ہر آمن سال دا پتا ہے دل دھڑکے زفر جو سینے وچ ایک دل دے حال دا پتا نا شولے مار ڈرا دوزخ میزان تے سائے کو آوڑ دے جائندہ کلمہ جگتے پڑھدا ہمیں میں کو دے نال علاوڑ دے نیا میری واقعی مجرم نہ حق دربان غلامن دے چھوٹ ویسا پاک درو ڈالے پرچی سرکار کو جاور دے ہو جویں رب تے رسول دے یار زمانے تے مثال کوئی نہیں ہو جویں رب تے رسول جویں رب تے رسول دے یار زمانے تے مثال کوئی نہیں آوے جنت چجنی سوارے زمانے تے مثال کوئی نہیں ہو میرے آقا جویں کیتی سردار زمانے تے مثال کوئی نہیں